ایجنٹ، پولیس والے، ٹھیکیدار تے مستریاں دی وی پوری پیندی اج تک میں نہیں ویکھی۔ جنہوں وی ویکھو تے تسی روندا ہی ویکھو گے۔ کیوں چودھری صاحب، کمانی حلال دی نہیں، حرام دی منہ لگی اے تے فیر انہاں دی پوری کیویں پئے؟ میں مستریاں دی گل نہیں کردا، اونج انہاں دی ایہہ گل میں کرنا کہ صبح توں لے کے شام تک بہت زیادہ محنت کرن دے، لیکن اللہ جاندا وچ راز کی اے۔ خدا دی قسم اے، جنہوں ویکھیا مستریاں نوں روندیاں ہی ویکھیا، انہاں دی پوری نہیں پیندی۔ ایہہ تے کسے مستری کولوں ہی پچھنا پینا اے۔ تے اسے طرح پولیس والے ویکھ لو، دنیا دے کسے ملک دے وچ سفر کرو، جدوں تسی پولیس والا ویکھو گے نا، تہاڈے دل نوں تسلی ہو جائے گی کہ جناب عالی پولیس اگے نظر آ گئی اے، خیر اے، ہن سانوں ٹینشن پریشانی کوئی نہیں۔ انہاں کول لفٹ لینی اے، لفٹ مل جائے گی، اگر کوئی مدد چاہیدی اے، مدد مل جائے گی۔ پاکستان اک واحد ایسا ملک اے کہ جتھے ناکا لگا ہوئے نا، کہندے نا، وکا جیہا لگ جاندا کہ لو چودھری صاحب پھڑے گئے۔ فیر آکھندے تہاڈے کول لائسنس کوئی نہیں۔ آکھو نا جناب لائسنس ہے، ایہہ توں ہیلمٹ نہیں پایا۔ آکھو نا جی ہیلمٹ وی ہے، ایہہ توں تیز رفتار پیا جانا ایں۔ آکھو جناب میں رفتار میری، ایہہ توں دوسرے پاسوں دی کراس پیا کرنا ایں۔ کوئی نہ کوئی نا انہاں ڈھکونج بنا لینا وچ۔ چودھری صاحب، جدوں حلال دی منہ لگی نہیں، کھانی حرام دی اے تے پوری فیر کنج پوے؟ تے پتہ انہاں نوں لگ جاندا اے کہ ساڈی ایہہ حرام دی نکلدی اے پئی۔ اسے طرح ٹھیکیدار ویکھ لو، چودھری صاحب، مالکاں کولوں پیسے لے کے آپ استعمال کردے رہن دے، اگوں جیہڑے وچارے ماتحت ہوندے نیں، انہاں نوں پئے آکھن گے، ایہہ تہانوں دینے آں، تہانوں دینے آں، مالک کولوں لبھدے نیں تے دینے آں، آپ استعمال پئے کرن گے۔ ہیں؟ اسے طرح چودھری صاحب لے کے مالک کولوں پوری دیہاڑی، اگوں جیہڑے ماتحت ہوندے نا، مزدور وچارے ارغاتی ہوندے نیں، انہاں نال فیر 2، 2، 4، 4 ریال، یورو، دینار، ڈالر، پاؤنڈ، درہم ہے، گھٹ دین گے۔ انج پوری تے نہیں پیندی۔ انہاں نوں وی پتہ لگ جاندا کہ اللہ پاک دی ذات نالو نال کڈھدے رہندے نیں۔ تے اسے طرح تسی ویکھ لو جیہڑے ایجنٹ لوک نیں، چودھری صاحب، بڑی گھٹ کے میں گل آکھاں گا کہ جیہڑے ایجنٹ لوک نیں، خدا دی ذات گواہ اے، بڑی دیر میرا انہاں نال والا پالا پیا رہیا وے۔ اللہ دی ذات جاندی اے کہ ایجنٹ اپنے آپ دے سکے پیو دے نہیں سکے ہوندے، ایہہ سکے بھرا دے سکے نہیں ہوندے، جیہڑے خاص کر ایجنٹ لوک ہوندے نیں۔ چودھری صاحب، ایہہ اپنے نا ایہہ سبز باغ وکھاندے رہن گے کہ انج آ جاؤ جی، سعودی آ جاؤ، تہانوں انج ملے گا، انج ملے گا، تہانوں بڑی فیسلٹیاں ملن گیاں، ساڈے کول ایہہ وی اے، کمپنی دے وچ ایہہ وی اے، ایہہ وی اے۔ یا جے ترکی دے، ایران دے، یونان دے، ہیں، مقدونیہ، سربیا دے جیہڑے ایجنٹ نیں نا، ایہہ پئے آکھن گے جی ساڈے کول ایہہ وی، سبز باغ پئے وکھان گے۔ جھوٹ ماردے نیں، بکواس کردے نیں۔ ایجنٹ اپنے آپ دا وی سکا نہیں ہوندا، ایہہ اپنے سکے پیو دا سکا نہیں ہوندا، حرام انہاں دے منہ لگا ہوندا اے۔ چودھری صاحب، میں آہنا کہ جیہدا ایجنٹ یار اے نا، اوہنوں وی اوہدے نال دا ہی سمجھو، کیونکہ میرا بڑی دیر انہاں نال والا تپالا پیا رہیا۔ خیر، جیہڑی میں گل کرنا چاہنا کہ ان ایجنٹاں دے بارے آکھیا گیا کہ دانے پا کے پچ پچ کر کے ظالم جال دے وچ پھسا لیندے نیں، دسے فرق نہ عالماں فاضلاں وچ، متھے رگڑ کے انج گھسا لیندے نیں۔ تے ساری زندگی ایہہ رواندے نیں، چار دن جیہڑے پہلاں ہسا لیندے نیں، قصور وندا جیہڑے نسل دے اصل ہوندے، گل پہلاں ہی دس دسا لیندے نیں۔ ایہہ گل پہلاں انہاں دیاں ہور ہوندیاں نیں، بعد دے وچ انہاں دیاں اکھاں ہی بدل جاندیاں نیں۔ ایہہ جیہڑے سعودیہ دبئی کھڑدے نیں، کمپنیاں شمپنیاں والے وی، میرے نوٹس چ نیں ساریاں گلاں۔ ایتھوں سبز باغ وکھا کے کھڑن گے جی، اوتھے انج اے، اوتھے تہانوں ایہہ ملے گا، اوہ ملے گا، اوتھے تہانوں کوئی ٹینشن نہیں ہوئے گی، پریشانی نہیں ہوئے گی۔ جوں ہی بندہ پہنچدا جاندا اے، انہاں دے تیور ہی بدل جاندے نیں، انہاں دیاں اکھاں ہی بدل جاندیاں نیں۔ ہیں؟ اوتھے تے اسے طرح میں دسنا ہوندا کہ جیہڑا بندہ کول رکھدا نا اپنے روم دے وچ یا اپنی سپیتی دے وچ، خدا دی قسم اے، اوہ نال رکھن والے بندیاں اتے انج خدا بنیا پھرے گا جی، میں تہانوں کول رکھیا اے، میں تہانوں اپنے روم دے وچ رکھیا، اپنی سپیتی دے وچ رکھیا، رعب جمائے دا انہاں دے اتے، لعنت اے ایسی سوچ دے اتے۔ اسے طرح جناب عالی جیہڑا بندہ اوتھے کسے نوں دیہاڑی لوا لے گا نا، کسے وچارے جیہڑا کوئی نواں گیا ہوندا اے، جیہڑا کوئی سیٹ اپ نہیں کسے دا ہو سکدا، اوہنوں دیہاڑی لوا لے گا تے جناب عالی اوہدے تے رزق دا داتا بنیا پھرے گا بھئی میں تینوں دیہاڑی لوائی۔